نے فرمائے نیک عمل کر جا ہی نیک عمل دے نال انسان کامیابی دا راہ اختیار کر دے ہی نیک عمل دے نال مرد تے بھاویں عورت چھڑا مسجد دے میاں جی تک نماز محبوب کہہ نہیں لوگ میاں سب 15,000 کوئی کو سیلری دینے ایدہ کام میں نماز پڑھاوے نماز پڑھاوے اے حیا علی الصلاۃ اعلان سناوے اے حیا علی الفلاح اعلان سناوے اے الصلاۃ خیر من النوم دعویٰ لاوے لاکھ دفعہ مساجد چھے آوے آزان دعویٰ لیکن بستر تے رہے نیک عملہ دی بوٹھی نہیں سنبھلنی دنیا دے کاروبار وچ رہے قبر سونی نہیں بڑھنی وڈے وڈے کوٹھیاں بنگلے بنا کے عاقبت محل تیار نہیں تھیدا عاقبت محل جے تیار کرنا ہے میرے سجنوں کہ آخرت دی تیاری کرنی ہے یہ کالی قبر کو روشن کرنے وے میرا نبی فرمیدا ہے قبر آواز دے گی ڈیڑی بیستے آنا بیت تودا آنا بیت ظلم آنا بیت وحشا میں کلہے پیدا کر رہی ساتھی گھنا آمی میں کینے مکوڑے دا کر رہی میرے اندر صفائی کر دے آمی قبر دیئے میں اندھیرا کر رہی ظلم اللہ کر رہی میرے اندر جرے ویلے آوے ایدے اندر روشنی گھن کے آوی کاروبار مال روشنی نہیں تھی دنیا روشن رہے ویسے کاروبار